سارے توڑ توڑ دتے نیں۔ پتا نئیں ایہناں نوں کی بیماری اے کڑیے، کدے ڈنگر بھج بھج کے ٹٹ گیا سارا۔ تے ہن میں اج جلد بلاؤنا مستری نوں تے فیر ایہدا کچھ کرنے۔ اچھا چھبو، چھبو۔ او جی ابا۔ اوئے ارے آ۔ اوئے آ گیا ابا۔ ایدھر آ۔ جی ابا، کی ہویا اے؟ میرا پتر، توں جا کے تے کڑی دا پتا کر کے آ اپنی بھین دا، تے اوتھوں کوئی چیز توں راہ دے وچوں لئی جاویں۔ ابا، گل سن میری۔ ہاں۔ جان تے مینوں اعتراض کوئی نئیں۔ اچھا۔ تینوں پتا اے کہ اج کل میرے کول کم ہے نئیں، پیسے ہے نئیں۔ پتر، پیسے وادھو، جنے تیرا دل کردا لے جا۔ بھنویا ساڈا اگے بڑا سخت اے۔ ہاں، ہاں۔ بڑا ظلم ستم کردا اے بھین میری تے۔ میں کہنا کہ میں جاواں، چلو کوئی فروٹ شروٹ لئی جاواں تے بھین میری خوش ہو جائے، بھنویے دا منہ بند ہو جاوے نا۔ اچھا۔ ہاں۔ چلو کوئی نئیں میرا پتر، جنے مرضی پیسے لے جا۔ ابا۔ آ لے پھڑ، پرس ای لے جا۔ ہاں۔ ہاں۔ جنے لگے، ہاں، میں استعمال کراں گا، باقی تینوں دے دیاں گا۔ باقی مینوں دے دے۔ چل۔ جا میرا پتر، دھیان نال جا کے پتا کر کے آ۔ اے نوشی۔ ہاں جی۔ کی ہو رہیا؟ کم کرن ڈئی، ہور کی ہون ڈیا؟ کم توں کھے کرن ڈئی؟ سویر دا میں اٹھیا، نہ کوئی روٹی، نہ کوئی پانی، نہ کوئی چاہ، ہے کوئی تینوں چج؟ تے آپے ڈنگراں دا وی نئیں جے کردے، ڈنگراں دا کر کے ای ہن روٹیاں پانیاں لے ہونا نا، کی کراں فیر؟ تے توں ای کرنا وے جی، تینوں ایس واسطے ای آندا۔ ہاں، تے ہن کرن تے ڈئی آں۔ تے انج کری دا؟ تے کی کراں فیر؟ او نئیں نئیں، زبان ویکھ توں اپنی، سکھایا تینوں ایہو ای اے بھئی؟ کی زبان میں تہاڈے اگے کی چھڈ لی زبان؟ ایہو ای کہیا اے نا کہ میں کر لینی آں، کرن ڈئی آں، دوسرا وی کر لینی آں۔ توبہ استغفار، توبہ۔ قسمے غلطی ہو گئی میرے کولوں، ویاہ ہو گیا جی تیرا میرا، توں تے میرا جینا حرام حرام ہو گیا میرا۔ توں انج کر تے توں اوتھے ای اپڑ۔ کی آ؟ جے میں نئیں جی رکھ، جے نہ تینوں آٹا گنھنا آندا، نہ تینوں ہانڈی۔ سارا کچھ ای آندا مینوں۔ نکل ایتھوں۔ آہو۔ باجی، پرے ہو نا، نوشی بھین۔ نہ بھائی۔ کی گل اے ککی؟ چھبو بھائی، نئیں کچھ میری بھین نوں توں نکا ساواں سمجھنا اے؟ چھبو بھائی، نئیں کہنا۔ اوہدا ابا وی زندہ اے، بھرا وی زندہ اے۔ سمجھا کے بھیجنا سی اوہنوں۔ توں اینے ظلم ستم کرنا اے اس تے؟ ایہہ تے شکر اے کہ میں اتے آ گیا تے اپنی اکھاں نال ویکھ لیا اے تیرے ظالم پن۔ سمجھا کے بھیجنا سی اوہنوں۔ کچجی عورت نوں، کچجی اینی اے، روٹی ہانڈی نئیں کرنی آندی، سالن نئیں۔ سکھا کے بھیجنا سی۔ دل ایہہ نہ کڈھ میرے نال۔ بس بس بھائی جان، اس توں بعد تے الفاظ نہ بولنا۔ چل میری بھین، توں چل میرے نال۔ نئیں چھبو بھائی، میں نئیں جانا، میں اپنا گھر نئیں خراب کرنا۔ میں اپنی ماں سر تے نئیں ہیگی، میں کیوں تیرے تے بوجھ بناں؟ توں مینوں رہن دے ایتھے ای۔ او نئیں رہنا، اس ظالم انسان کولوں توں جتیاں کھانیاں، توں مرنا چاہنی اے؟ کوئی گل نئیں چھبو بھائی۔ او چلو چلو، لے جاؤ، لے جاؤ ایہنوں۔ چل توں میرے نال چل۔ میں نئیں جانا بھائی۔ تے آ گیا توں ایڈا کتے۔ جا توں چلا جا، اوہدا تے روز دا کم اے۔ چلو ٹھیک اے، میں ابے نال جا کے گل کرنا، ٹھیک اے نا؟ تیرے نال تاں میں نبیڑ لواں گا۔ ہاں، توں جا کر۔ آ گیا وے جی لین واسطے ہمیشہ بھین دا۔ ویکھ لا، میں اپنے بھرا دے نال نئیں گئی، ایسے کر کے کہ اپنا گھر نہ خراب ہووے۔ او چل چل، نکل ایتھوں، حمایتی توں ایڈی میری، نکل چل۔ آیا سی، پانی نئیں پایا منڈے نے، چھبو نے، ایہنے کم خراب کیتا سارا پانی، مچھلیاں مرن لگ پئیاں۔ مچھلیاں مر گئیاں ساریاں، ادھا وچ بھین چو سارا بی مچھیاں دا لیا کے چھڈیا سی، ایہہ تلاء بنایا سی۔ ابا۔ ہاں جی۔ ساڈی بھین تے ککی بڑے ظلم کر رہیا اے، بڑیاں زیادتیاں کر رہیا اے۔ او کیوں؟ او کیوں؟ شکر کر میں چلا گیا۔ اوہنوں مار رہیا سی، اوہنوں گھسیٹ رہیا سی، اوہنوں دھکا ماریا، او ڈگدی ڈگاندی میرے وچ آ کے لگی، میں اپنے ہتھاں نال اٹھایا بھین اپنی نوں۔ چل کوئی نئیں پتر، میں کر لینا آپے سارے، توں اوہدے نال لڑنا نئیں، توں اوہدے گل گل نئیں پینا، تے میں آپے نبیڑ لینا۔ چل کے آپاں چلنے آں نا ذرا، میں وی تیرے نال چلنا تے اوہنوں اوہدے نال کرنے گل بھئی توں کی گل اے، توں کوئی مل تھوڑی لئی اے۔ ابا۔ مل خریدی او؟ جے اج او میرا بھنویا نہ ہوندا نا، ہاں۔ میں اپنی بھین نہ اوہنوں دتی ہوئی ہوندی، ہاں۔ تے قسم خدا دی میں ہتھ اٹھا لینا سی ابا اس تے۔ بڑی مہربانی میرا پت، توں بڑے چنگا کم کیتا اے تے بہت اپنا ذہن توں لڑایا تے بہت اچھا کیتا ای جیہڑا توں اوہدے گل نئیں پیا۔ آخر فیر وی بھنویا یار، تیری مہربانی، میں آپے کر لاں گا۔ ایہو ای تاں مرنا اے، ایہو ای تاں مسئلہ اے۔ میں پتر کہ اساں بھین دتی اے، میری اکھاں تھلے ہن بھنویے دے اگے۔ پتر نہ گھبرا، میں آپے کر لینا چل کے، میں ویکھ اوہدا کردا کی آں۔ چل ہاں ذرا۔ اے نوشی۔ ہاں جی۔ کی ہون ڈیا سویر دا؟ سویر دا کی توں کیتا وے؟ گند ویکھ اونج دا اونج ای پیا ہویا، چھپڑی ویکھ تے کی توں کرن ڈئی ایں؟ خراب ہو گیا ٹوکا تے ہن اوہنوں دئی ساں صحیح کرن۔ ایڈی توں نکمی عورت اے نا، کچجی عورت۔ سویر دی اٹھی ہوئی اے، نہ کوئی صفائی، نہ کوئی۔ ابا، کی ہو گیا؟ کیوں اماں نال بولدا پیا ایں؟ ہن کی کر دتا اماں نے؟ او پتر، سویر دی اٹھی ہوئی اے تے ویکھ، صفائی نہیں ہوئی، پٹھے نیں تے اونج دی اونج ای لگی ہوئی اے۔ کم شم دا جی تینوں عقل ای نہیں ہیگی، سکھایا ای نہیں اینوں جی کسے نے۔ سویر دی اٹھی آ، کنا کم کیتا، گوہا کوڑا کیتا، ہن پٹھے کترن لگی، ہن مشین خراب ہو گیا ٹوکا۔ ہاں، ہن ایہدے چ میرا کی گناہ اے؟ صبح دی امی کم کر رہی اے، تہانوں وی نال لڑن دا موقع چاہیدا اے۔ توں نہ وچ بول، جا توں آرام کر۔ آہو۔ جا۔ مہینہ ہو گیا لے کے آیا، ساڑ چھڈی ہونا فیر۔ او کوئی تے چج دا کم کر لیا کر۔ تہانوں تے میرا کوئی چج دا لگدا ای نہیں نا، ہن اوہ آپ ای اللہ ولوں ہو گئی، ہن میرا کی گناہ ایہدے وچ؟ اللہ ولوں ایویں ہن تے بس کر دو، کدوں تے لگے ہوئے او، ہن بس کر دو۔ او پتر، میں کی اوہنوں کہن ڈیا واں؟ مشین دا ای کہیا وے نا۔ آہو۔ کر لیندی اے اماں وی۔ بس صبح دی تے کم کر رہی، میں کی سمجھاواں؟ کی کرن ڈئی اے؟ ویکھ لئی، تیریاں اکھاں ہیگیاں نال۔ برتن کیتے نیں، ناشتہ بنایا اے، کپڑے دھوتے نیں، تہاڈے کپڑے استری کیتے نیں، ہور اوہ کی کرے؟ ایہہ گھر دی صفائی نہ ہووے تے اگلے ابا، آ جا، آ جا۔ تے مہمان کوئی آ جاوے تے کی کہندا؟ ابا، کیتی تے ہوئی اے صفائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، آؤ جی، کی حال اے؟ کی حال اے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہور سب خیر اے؟ ہاں جی، شکر اللہ دا۔ بیٹھو، آؤ۔ اچھا۔ آؤ، تشریف رکھو۔ یار، اسی بہنا نہیں پتر، اسی کھلوتے کھلوتے تیرے نال گل کرنی اے، اسی جانا اے۔ تے ایہہ کی رولا رولا جیہا کیوں پائی رکھنا توں؟ کی ہویا؟ گل کی ہوئی اے؟ کوئی منڈے نے مینوں دسیا جا کے کہ رولا رولا پاؤنا توں بڑا، مارنا مورنا کڑی نوں۔ کی دسیا؟ کڑی ایتھے ای ہیگی جے، پچھ لو اوہنوں۔ دسنا کی سی؟ ابے نے اکھاں نال نہیں ویکھ لیا جس رویے نال توں پیش آ رہیا ایں؟ توں گھر دے وچ اگ لان آیا؟ توں چپ کر۔ اگ لان آیا۔ اوئے چپ کر، میں چنڈ مارنی تیرے منہ تے۔ چپ کر۔ توں ایویں اچھلنا پیا۔ چپ کر، چپ کر۔ مینوں گل کر لین دے توں، میں گل کر رہیا نا، توں چپ کر۔ ہاں بیٹا، کی رولا تہاڈا؟ کیوں لے کے توں آیا ویں اوہنوں تے توں ایویں اگے اگے ہون ڈیا۔ توں چپ کر، توں چپ کر۔ ابا، میں اس بہن دا منہ ماردا اے، اس دھی دا منہ مار رہیا اے، نہیں تے اینوں میں سمجھا دیندا۔ پتر، آپاں دھیاں والے آں، تے چپ کر بس۔ توں چپ، میں نال آ گیا نا تیرے۔ اندر ای رکھ۔ میں گل کرنا۔ ہاں بچے، کی گل اے؟ کیوں تسی اس طرح رولا، توں کیوں اس طرح پیش آنا اے؟ گھر ہیگا وے جی، گھراں دے وچ، گھراں چ کی نہیں ہوندا؟ گھراں چ سب کچھ ہوندا اے پتر، کسے طریقے نال کوئی کسے وہہ دا نجٹھنا ہوندا اے۔ او چاچا جی، کی ہویا اے؟ کڑی وی ایتھے ای اے جی، دھی ایتھے ای جے۔ جی آکھ لو اوہنوں، پچھ لو اوہنوں کی ہویا۔ ہاں کاکی نوشیا، کی گل اے؟ کچھ وی نہیں ابا، ذرا کو کوئی کم ہوندا اے تے بولنا شروع کر دیندے نیں۔ میں تے تہانوں جو وی، میں تہانوں کچھ دسیا ای نہیں۔ ایہہ تے اودن بھائی چبو آیا تے ایہنے جا کے تہانوں کہہ دتا اے۔ باقی پتر، ایہو جیہا رویہ نہیں رکھی دا۔ ویکھ، توں دھی جمی اے نا، ویکھ نا، سر جڈی ہوئی پئی اے۔ باقی اینوں وی توں ویاہنا اے۔ تے جے تیرے نال اس طرح کوئی کرے گا تے تینوں دکھ نہیں آئے گا؟ اوئے ابا، ایہدی دھی توں کوئی نہیں، ایہدی دھی ہوندی تے اس طرح نہ ظلم ستم کردا۔ اوئے بے غیرتا، میں تینوں آہنا چپ کر۔ میں جو تیرے نال آں، میں گل کر رہیا نا، توں کیوں گل کرنا؟ کرو، تسی کرو۔ آہو۔ سمجھا کے رکھ لے اینوں۔ سمجھایا میں اینوں، سمجھایا پتر، باقی توں وی رویہ اپنا ٹھیک کر۔ ایڈا ای اے نا، تے ایڈی اے نا سکا، سکا تے لے جائیں اوہنوں۔ ہاں جی، بھین نوں۔ گل سن میری، دھیاں۔ منڈے اپنے ولے ویکھن ڈیا، زبان ہیگی اے وسان والی۔ میں اوہنوں بیٹا سمجھا لینا، میں اوہنوں نہیں بولن دیندا۔ تے توں باقی ایہہ آ کہ گھر دے وچ اپنے آرام نال رہو، تے ہنسی خوشی رہو۔ انج نہ کرو کہ توں اوہنوں پے گیا، اوہنوں پے گیا، ادھر لالا لالا کر دتی پھڑ کے، اوہ ایہہ نہیں کیتا، اوہ نہیں کیتا۔ پیار نال وی کدی گل کر لیا کرو۔ چاچا جی، صحیح ہیگے آں اسی، تے اسی ہاں صحیح ہیگے آں۔ گھر دے وچ ہوندا، ہوندا اے، ہوندا اے، سب کچھ ہوندا اے، لڑائیاں جھگڑے وی ہوندے نیں۔ باقی ایہہ آ کہ پتر، کسے پیار نال، محبت نال اپنے جیاں توں کم لئی دا اے۔ کسے موقع کدے اچی وی بندہ بول پیندا اے، کدے آپ جر لئی دی اے، کدے اگلے دی جر لئی دی اے۔ چلو ٹھیک۔ فیر گھر چلدے نیں۔ ٹھیک ہو گیا۔ میرا پتر، میں تینوں سمجھا کے چلیا، تیری بڑی مہربانی اے، انج نہ کرنی، ہیں؟ مینوں اولامہ نہ آوے تیرا۔ تیری بڑی مہربانی۔ چل آ یار، چلیے۔ آ چبو، چلیے۔ ایہہ جو ابے نے گل کیتی نا، ایہہ کن کھول کے اپنی سن لئیں۔ اوئے فیر ویکھ لے۔ او یار، میں مڑ منہ تے ماری۔ فیر ویکھ لے اینوں۔ کھوتیا۔ اچھا بھین۔ چل۔ ابا پاگل ہویا، اینوں سمجھ نہیں آ رہی۔ نہیں مینوں آ رہی، چل۔ کی ہو رہیا؟ او یار، مینوں سمجھ آ رہی اے، توں چل، چل اگے، چل۔ سمجھانا تے مینوں آندا اے۔ ایہہ چھبو جیہڑا نا اکڑیا پھردا، منٹ دے وچ، منٹ دے وچ سدھا ہو جائے تیر طرح۔ بھیناں نوں دکھ ہون تے بھرا انج ای فیر آفردے نیں۔ ہن کل نوں تسی ویاہنی اپنی بچی اے، تے ایہناں نال کوئی ظلم کرے گا، تہاڈے کول برداشت ہوئے گا؟ اچھا، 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 ہن تے اوہ آئے سی نا، پیو تیرا آیا سی، سمجھا گیا مینوں، تے آئندہ توں نا، آئندہ توں نا سکھی وس گھر دے وچ۔ سکھی وسنی اے، تسی وی سکھی رہوو۔ سمجھا لے ایہنوں جی پتر، ہن اگے توں انج نہ ہووے۔ اچھا ابا، ٹائم تے ہو جان گے کم۔ آ جاؤ۔